میری اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینے تے قرآن آیا ہے، فرمایا وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ وَلَكِنْ لَا تَشْعُرُونَ۔ فرمایا لوگو گل سنو، جڑے اللہ دے رستے دے اندر لڑدے لڑدے مار جان انہاں نو مردہ نہ کہو، اوتھے زندہ نے لیکن انہاں دی زندگی دا تانوں شعور کوئی نہیں۔ اے نہیں کہ مردے سنن والے زندہ نے، نا میرے سونیو، اللہ پاک نے تھے اگے سائد دے حصے اندر فرمایا وَلَكِنْ لَا تَشْعُرُونَ۔ میرے پیغمبر تے نازل ہونے والا قرآن نے فرمایا لوگو گل سنو نا، میں تہاڈا رب بولنا پیا وا۔ اللہ فرماندے نے تسی انہاں دی زندگی دا شعور نہیں رکھ دے، تسی انہاں دی زندگی نو نہیں جان دے، او تے اللہ دیاں جنتاں دے اندر زندہ نے۔ میرے محترم بھائیو، میں تہاڈے سامنے ہر جمعے اللہ دا قرآن لے کے آنا وا، ہر خطبہ جمعہ اندر پیغمبر دا فرمان لے کے آنا وا۔ اللہ دے قرآن دا دوسرا مقام ہے، فرمایا اولئک علی ھدی من ربہم واولئک ھم المفلحون۔ فرمایا لوگو اے صحابہ کرام ہی کامیاب نے، میرا ابو بکر بھی کامیاب تے عمر بھی کامیاب، میرے عثمان بھی کامیاب نے، علی بھی کامیاب نے، طلحہ بھی کامیاب نے تے زبیر بھی کامیاب نے۔ میرے پیغمبر دے نازل ہونے والے قرآن نے گواہی دیتی ہے، ایک ایک نبی دا یار کامیاب ہے، بدر والے شہید کامیاب، احد والے شہید کامیاب، خندق والے شہید کامیاب، حنین والے لڑن والے کامیاب، بدر والے، خندق والے، خیبر والے، حنین والے، سارے شہداء دے متعلق اللہ فرماتے نے رضی اللہ عنہم ورضوا عنہ۔ اللہ فرماتے نے اوے لوگو گل سنو نا، میں اپنے نبی دے یاراں تے راضی ہو گیا واں تے میرے تے راضی ہو گئے نے۔ میرے پیغمبر دا فرمان سنیے نا، میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے نبی احد پہاڑ تے تشریف فرمانے۔ ادھر توجہ میرے وال کرو، توجہ میرے وال۔ احد پہاڑ تے اللہ دے پیغمبر تشریف فرمانے، میرے نبی دے نال جناب صدیق بھی نے رضی اللہ تعالی عنہ، میرے پیغمبر نال جناب فاروق بھی نے رضی اللہ تعالی عنہ، میرے پیغمبر نال جناب سیدنا عثمان بھی نے رضی اللہ تعالی عنہ، میرے پیغمبر دے نال میرے نبی دے جان سارا میں تین میرے پیغمبر دے صحابہ احد پہاڑ تے تشریف فرمانے۔ میرے سونیو گل سنو نا، احد پہاڑ کیڑا پہاڑ ہے؟ جدوں میرے نبی مدینہ منورہ تو باہر نکلیا کردے سن تے میرے پیغمبر جدوں باہر مدینہ منورہ تو جدوں مدینہ منورہ واپس آیا کردے سن تے میرے نبی دیاں نظراں پہلے نمبر تے احد پہاڑ تے پیا کر دیا سن تے میرے نبی فرمایا کرتے سن اوے میرے صحابہ گل سنو نا، اے احد پہاڑ ساڈے نال پیار کردا اے تے اسی ایدے نال پیار کرنے آ۔ احد پہاڑ او پہاڑ ہے اور میرے پیغمبر احد پہاڑ تے
تشریف فرمانے احد پہاڑ ہلن لگ گیا ہے احد پہاڑ جنبش اندر آ گیا ہے خوشی نال آیا محبت دے نال آیا میرے پیغمبر فرماندے نے او ثبت یا احد او ثبت یا احد احد پہاڑ ٹھہر جا ہلنا جنبش دے اندر نہ حرکت دے اندر نہ آ وَإِنَّكَ عَلَيْكَ نَبِيٌّ او تینو پتہ ہونا چاہیے تیرے اتے ایک اللہ دا رسول کھڑا ہے تیرے اتے ایک اللہ دا رسول کھڑا ہے وَصِدِّيقٌ ایک صدیق کھڑا ہے وَشَہِیدان تے دو تیرے اتے ہون والے شہید کھڑے نے ایک شہید جناب عثمان ایک شہید جناب سیدنا فاروق اعظم میرے محترم بھائیو گل سنو نا میرے پیغمبر دی زبان نے پشین گوئی دتی ہے جناب فاروق دی شہادت دی میرے پیغمبر دی زبان نے پشین گوئی دتی ہے جناب سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ دی تے جناب سیدنا حضرت عثمان دی شہادت دی گل سنو میرے سونےو میرے پیغمبر دے جننے بھی یار شہید ہوئے نے انہاں نے اسلام دی خاطر جانا دتیاں نے اسلام دی خاطر اپنا مال قربان کیتا ہے اسلام دی خاطر اپنا تن من دن قربان کیتا ہے آؤ سونےو بدر دی جنگ احد دی جنگ تواڈے سامنے تسی سارے جان دیو صحابہ نے کنیاں جاناں دتیاں نے میرے پیغمبر دا جانثار میرے پیغمبر دا فداکار ایک ایک جان دین واسطے دنے بھی تیار رہندا سی تے رات نو بھی تیار رہندا سی میرے محبوب پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم میرے نبی دے جانثاراں وچوں میرے پیغمبر دے جانثاراں وچوں میرے پیغمبر دے فداکاراں وچوں ایک ایک یار اگے اگے بد کے آ کے دین واسطے قربانیاں دین واسطے تیار تے میرے پیغمبر نے جنگ احد اسلام دا مارکا ہویا ہے پھر جناب اس تو پہلا بدر دا مارکا ہویا تے میرے نبی دیاں اکھیاں ڈل دیاں پیاں نے میرے پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم نے ادھروں جنگ مکی ہے تے ادھروں احد دی جنگ دا آغاز ہو گیا ہے احد دی جنگ واسطے میرے پیغمبر نے صحابہ نو آرڈر کیتا ہے میرے محبوب پیغمبر دے صحابہ ہر اپنے ضروری تو ضروری کام نو چھوڑ دیتا ہے میرے محبوب پیغمبر دے ایسے بھی صحابہ کرام سن جنہ دا بیاہ تے شادی بھی نمی نمی ہوئی ہے ایک میرے نبی دا صحابہ احد دی جنگ واسطے میرے نبی نے اعلان کیتا ہے تے اے دی نویں شادی ہوئی ہے نواں بیاہ ہویا ہے میرے نبی نے احد دی جنگ دا اعلان کیتا ہے تے اے نے نبی دی آواز تے اپنی بیوی نو نہیں دیکھیا اپنی دلہن نو نہیں دیکھیا میرے پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے صحابہ احد واسطے نکلنا تو میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے نبی فرماندے نے چلو میرے صحابہ احد دی جنگ واسطے جانا بے میرے نبی دا ایک صحابی ہے جدی نویں شادی ہوئی ہے میرے محبوب پیغمبر علیہ السلام نے احد دی جنگ دا اعلان کر دیتا ہے انہیں اپنی نویں دلہن نو چھوڑ دیتا ہے تے اپنے گھر دے دروازے تے پہنچے آئے میرے محبوب پیغمبر دا صحابی ایک دن نہیں گزرے آتے اپنی بیوی نو چھوڑ کے نبی دی آواز تے لبئی کہندیاں جاندہ پہ آئے تے بیوی دوڑ کے دروازے تے آئیے تے انہیں پیچھو مڑ کے دیکھیا پتہ نہیں میری بیوی تاں آئیے انہیں سوچیا ہوئے گا حالے کالی تے ساڑا نکاح ہوئے آئے تے میرا خامد اج میں نو چھوڑ کے جاندہ پہ آئے تے اے مڑ کے کہندہ اللہ دیئے بندیے پریشان نہ ہوئی میں اللہ دے نبی دی آواز تے جا رہا ہاں میں اللہ دے پیغمبر دی آواز تے لبئی کہندیاں جا رہا ہاں اے بیوی بھی نبی پاک دی صحابی آئے
بول کے کہندی ہے او میرے خاوت تے میرے سرتاج جا جم جم جا اللہ دے رستے اندر لڑن واسطے میں ویکھ دی تے اس وجہ تو پئی ساں میں اس خاوت قسمت والے دی بیویاں جڑا نبی دی آواز تے لبیک کہندیاں جا رہا میدان قتال اندر میرے محبوب پیغمبر دے صحابی نو اے دی بیوی نویں دولن بول کے کہندی ہے سنے میری ماں بہن کو سن والی ہے تے سنے اینجے قربانیاں میرے نبی دیاں صحابیات نے بھی دتیاں نے جنہاں نے اپنا سہاگ دے دیتا ہے لیکن اسلام تے آنچ نہیں آن دیتی میرے محبوب پیغمبر دی صحابیہ بول کے کہندی ہے او میرے سرتاج جا جم جم جانا اللہ دے رستے اندر لڑن واسطے میدان قتال اندر جے زندہ بچ کے آو گے تے ملاقاتہ مقصود نے جے شہید ہو جاو گے تے میں کل حوض کوثر تے کھڑی تو اٹھا انتظار کر دی پئی ہوا گی ادھروں میرے نبی دا صحابی احد دی جنگ اندر انج لڑے آئے انج لڑے آئے نبی دا صحابی کہ میرے پیغمبر دا صحابی جناب احد دی جنگ دے اندر شہید ہو گیا ہے سیدنا حنظلہ رضی اللہ تعالیٰ نو شہید ہو گئے نے میرے پیغمبر کو حضرت حنظلہ رضی اللہ تعالیٰ عنہ دا جسم لاشا لے آگے میرے نبی دے سامنے رکھے آگے آئے میرے محبوب پیغمبر نے حنظلہ دا لاشا بکھیا میرے نبی نے حنظلہ دا سارا اپنی گود دے اندر رکھ لے آئے نال میرے محبوب پیغمبر روئی جا رہے نے تے نال فرمان دے نے میرے صحابہ عرضاں کر دے نے سونے حنظلہ دے سار دے اندروں پانی دے قطرے وگدے پہنے تے پلا پتہ نہیں وجہ کی ہے اے پانی حنظلہ دے جسم وچوں کیوں وگ رہے آئے میرے پیغمبر فرماندے نے ادھروں بیوی حنظلہ دی پردہ کر کے آئی ہے سونے محبوبہ مینوں خوشی ہے کہ میرا خامد اللہ دے رستے اندر لڑدا لڑدا شہید ہو گیا ہے لیکن سونے محبوبہ میرے حنظلہ خامد نو خالے دفن نہ کرے آجے ایک میں گل تواڈے نال کرنی چاہنیاں سونے محبوبہ جدوں حنظلہ آیا سی میدان قتال اندر جدوں تواڈا اعلان سن کے میدان جہاد اندر احد دی جنگ اندر آیا سونے محبوبہ حنظلہ نے تے فرضی غسل بھی نہیں سی کیتا حنظلہ دا فرضی غسل رہندا ہے تے اللہ واسطے میرے خامد نو فرضی غسل کرا دیتا جائے میرے پیغمبر فرماندے نے حنظلہ دیے اہلیہ گل سن بی بی گل سن حنظلہ دا مر جانا حنظلہ دا کٹ جانا تے حنظلہ دا رب دے رستے اندر شہید ہو جانا حنظلہ دا جناب اپنا دن چھوڑ کے آنا شادی دا تے اللہ دے واسطے قربان ہو جانا حنظلہ دی قربانی حنظلہ دا شہید ہونا کائنات دے رب نو اتنا پسند آیا ہے اللہ پاک نے حنظلہ نو جنتی فرشتے بھیج کے تے جنتی پانی نال غسل دلا دیتا ہے اج تو بعد حنظلہ نہیں صدایا جائے گا حنظلہ غسیل الملائکہ دے نام صدایا جائے گا حنظلہ اوے جنوں جنتی فرشتیاں نے جنتی پانی نال غسل دیتا ہے سونے اے میرے نبی دے صحابہ نے جنہاں نے دین واسطے قربانیاں پیش کیتیاں آؤ تانوں ایک نبی دے ہور یار دے دروازے تے لے چلا او لوگ کو اسلام دے دو مجاہد گزرے نے ایک نو فاروق کہندے نے تے ایک نو امیر حمزہ کہندے نے امیر حمزہ میرے نبی دا سکا چاچا ہے فاروق اعظم میرے پیغمبر علیہ السلام دے سسر محترم او سونے جے گل میرے کو پوچھنا چاہندے جے فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ دی تے او تے گل میں تانوں بعد دے اندر سناواں گا احد دی جنگ مک گئی ہے 70 دے قریب میرے نبی دے صحابہ احد دی جنگ اندر شہید ہو گئے نے میرے پیغمبر دے دندان پاک شہید ہو گئے میرے پیغمبر فرمایا تھا صحابہ درہ نہیں چھوڑنا درہ چھوڑو گے صحابہ جان سارو میرے فدا کرو اے درہ احد دی جنگ اندر اللہ دے محبوب
پیغمبر نے حکم دیتا اگر ذرہ فتح ہوئے شکست ہوئے دعا جناب طریقے اندر تسی ذرہ نہیں چھوڑنا. سیدنا جناب خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ ہلے مسلمان نہیں ہوئے. صحابہ نے ذرہ چھوڑ دیتا تے صحابی رسول بننے والے ہلے مسلمان نہیں ہوئے کلمہ نہیں پڑھیا. حضرت خالد بن ولید نے پیچھوں دی حملہ کر دیتا ہے. حملے دی نتیجے اندر میرے نبی دے دندان پاک شہید ہو گئے. کسی نے جناب افواہ پھیلا دیتی ہے کہ محمد پاک نو شہید کر دیتا گیا ہے صلی اللہ علیہ وسلم. صحابہ دے قدم اکھڑ گئے نے تے صحابہ بڑے پریشان ہو گئے. جے اللہ دے نبی نہیں رہے تے اسی کی دیواز تے لڑنا میں, اللہ دے پیغمبر نہیں رہے تے اسی کی دیواز تے لڑنا ہے. میرے پیغمبر فرماتے نے میں اٹھیا او میرے صحابہ ادھر ویکھو تہاڈا پیغمبر اللہ پاک دی رحمت دے نال زندہ سلامت ہے. میرے پیغمبر دے دندان پاک شہید ہوئے نے اور جناب احد دی جنگ مک گئی ہے. 70 جناب 71 دے قریب میرے پیغمبر دے جانثار شہید ہو گئے نے. ادھروں میرے پیغمبر زندیاں دی لین بھی ویکھدے نے تے شہداء دی لین بھی ویکھدے نے. میرے نبی پاک دے صحابہ او لوگو شیراں ورگے جوان کسے دی لاش اس جگہ تے پئی ہے, کسے صحابی دی میت اس جگہ تے پئی ہے. کوئی صحابی کسے دا کان کوئی نہیں تے کسے دا ہاتھ کوئی نہیں. میرے محبوب پیغمبر ہو دی جنگ دے اندر قطاراں لگیاں نے میرے نبی دے صحابہ دے شہداء دیاں. آپ کدی زندیاں نو ویکھدے نے تے کدی شہداء نو ویکھدے نے. آپ فرماندے نے او میرے یارو گل سنو نا, میں تہاڈا نبی ہاں, تانوں پتہ ہے کہ مینوں اپنے چچا حمزہ نال کنا پیار ہے. میرا چچا نہ زندے اندر نظر آندا ہے نہ شہداء دی جماعت دے اندر نظر آندا ہے. تے میرے صحابہ جان دیو مینوں اپنے چاچا امیر حمزہ نال کنا پیار ہے. جاؤ پتہ کرو میرے چچا امیر حمزہ کدھر چلے گئے نے. میرا چاچا نہ زندے اندر نہ شہداء دے اندر ہے. پتہ کرو میرا چاچا کدھر چلا گیا ہے. میرے نبی دے صحابہ کہنے ہوتے میدان اندر پہاڑی دی اوٹ وچوں میرے نبی دے چچا امیر حمزہ دا لاشا ملیا ہے. میرے محبوب پیغمبر دے سامنے لیا کے چچا امیر حمزہ دا جناب جسم رکھیا گیا ہے. کی ویکھیا چاچے دا تے نک بھی کوئی نہیں. چاچے امیر حمزہ دے تے ہاتھاں دے پورے بھی نہ ظالماں نے کٹ دتے نے. نک بھی کوئی نہیں تے ہاتھاں دے پورے بھی کوئی نہیں. کان بھی کٹ دتے نے. امیر حمزہ چچا دی لاش تے جسم دا مسلا کر چھوڑے آئے. او نبی جنوں بیٹیاں دیاں طلاقاں ہو گئیاں تے نہ رویا او پیغمبر جنوں مکے دے طائف دے لوکاں نے پتھر مارے تے اودیاں اکھاں وچوں ہنجو نہ نکلے. اج چچا امیر حمزہ دی لاش دا مسلا ویکھیا تے حمزہ دیاں میرے نبی دیاں حمزہ دے غم وچوں اکھیاں ڈل پیاں. میرے نبی رون لگ پینے. ادھروں میرے نبی دی جان سارا وچوں میرے پیغمبر دی نظر چلدی ایک عورت تے پئی ہے جڑی پردہ کر کے میرے پیغمبر دے وال آندی پئی ہے. میرے نبی پاک علیہ السلام کی ویکھدے نے. اے عورت میرے نبی دے قریب آئی ہے, آ کے کہندی ہے سونیا محبوبہ جان دیو اے کون عورت ہے؟ اے سیدہ صفیہ رضی اللہ تعالی عنہا ہے. اے میرے نبی دی پھپھی لگ دی ہے, امیر حمزہ دی پہن لگ دی ہے. جان دیو کہ پہنا تے اپنے پراواں تو فدا ہو جان والیاں, پرا نو دکھ آئے تے پہنا مرن تک پہنچ جاندیاں نے. میرے پیغمبر دی پھپھی آئی ہے. اگے سونیا محبوبہ ویکھو تسی میرے بھتیجے بھی لگ دے جے تے میرے نبی بھی لگ دے جے. ویکھو نا تسی میرے تو بڑے بھی ہو تے چھوٹے بھی ہو. تسی میرے تو بڑے ہو کیونکہ تسی میرے نبی تے رسول ہو. تسی میرے تو چھوٹے بھی ہو کیونکہ رشتہ تہاڈا میرے نال بھتیجے آنا ہے. تے سونے محبوبہ اے نہ سمجھیا جے پھپھی صفیہ اپنے ویر حمزہ دے جسم تے وین پان آئی ہے. سونے محبوبہ مینوں خوشی ہے کہ میرا حمزہ ویرا شہید ہو گیا ہے. سونے جے مینوں اجازت
اجازت دو تے میں اپنے جوان ویر حمزہ دا لاشا ویکھنا چاہنی ہاں میرا حمزہ ویر شہید ہویا کنج دا لگدا پیا بے ہن سونیو سوچیا جے تکبیر مسجد والیو لاہوریو گل سنو نا ایک بہنا جدوں اپنے ویر دے کٹے پھٹے لاشے تے پہنچی ہوئے گی تے اس بہنا دے دل تے کی گزریاں کھڑ گیاں انج میرے نبی ٹر پے آپ فرماندے نے نی پھپھی صفیہ پیچھے ہو جا پیچھے ہو جا پیچھے ہو جا تو اپنے ویر حمزہ دا چہرہ نہیں ویکھ سکدی انہاں ظالماں نے میرے چچا حمزہ دی لاش دا مسئلہ کر چھوڑے آئی کس ویر حمزہ دا چہرہ ویکھنا چاہنیاں حمزہ دا تے نک بھی کوئی نہیں تے ہاتھ بھی کوئی نہیں حمزہ دے ہونٹ بھی کوئی نہیں تے اکھاں بھی کوئی نہیں نی پھپھو صفیہ کیڑے اپنے ویر حمزہ نو ویکھنا چاہنی ہے حمزہ دا نک ہووے تے میں تینوں وکھاواں حمزہ دے ہونٹ ہون تے میں تینوں وکھاواں حمزہ دے ہتھاں دے پورے ہون تے میں تینوں وکھاواں نانا میرے بھتیجے محمد صلی اللہ علیہ وسلم میں پہلا کہہ چکی ہوں کہ میں بے صبری نہیں کراں گی تے مینوں ویکھن دتا جاوے میرے سونےو جدوں جناب میرے پیغمبر بھی نال جڑے نے انج سیدہ صفیہ میرے پیغمبر دی بہنا جاندی پئی ہے نال میرے نبی ٹرے جا رہے نے ہن سوچو تے صحیح نا جدوں حمزہ دے جسم تے حمزہ دے کٹے پٹھے لاشے تے جدوں بہن صفیہ پہنچی ہوئے گی تے دسو بہنا دے دل تے کی گزری ہوئے گی میرے پیغمبر علیہ السلام انج کر اپنے چچا دے جسم تو جناب کپڑا پیچھے ہٹان دینے تے نظر سیدہ صفیہ بہنا دی اپنے ویر دے کٹے پھٹے جناب چہرے تے پئیے رول لگ پئیاں تے نالی پیچھے مڑ جاندیاں نے اپنی چادر نو انج کر کے دنداں اندر لیا تے پیچنا شروع کر دیتا ہے نال فرماندیاں نے سونیا محبوبہ جے تو مینوں اج رون تو منع نہ کیتا ہوندا تے اج بہن ایک اپنے ویر دے چہرے تے انج بہن پاندی کہ روڑ دیاں مسالہ ہی قائم ہو جاندیاں میرے پیغمبر بھی رو رہے نے تے صحابہ بھی غمگین نے کیوں روئے میرے نبی ایک تے میرے پیغمبر دے ہم عمر سن امیر حمزہ ایک میرے نبی دے تیرے رشتے سن اپنے چچا امیر حمزہ دے نال ایک میرے نبی دا چاچا لگدا سی دوسرے نمبر تے دودھ دا ویر بھی لگدا سی اور تیسرے نمبر تے میرے پیغمبر جدوں بھی کو راز دی گل کرنی ہوندی سی تے امیر حمزہ دے نال کریا کردے سن اور میرے پیغمبر روئے کیوں آپ فرماندے نے اوے لوگوں مینوں خوشی ہے کہ میرا چاچا اللہ دے دین واسطے جنت وچ گیا ہے مینوں روڑا تے اس گل دا ہوندا پیا بے میں اپنی آنکھاں نال اپنے ابو عبداللہ دا چہرہ تے ویکھیا ہی کوئی نہیں میں لوکاں دی زبان وچ سنیا کیونکہ میرا چچا سکا چچا میرے حمزہ میرا چچا حمزہ میرے ابو جان دا چھوٹا پرا سی میرے ابو دا چھوٹا ویر سی میرا چچا حمزہ دا چہرہ میرے چچا میرے حمزہ دے چہرے دی رونق اور میرے چچا امیر حمزہ دے چہرے دی مشابہت لوگ کہندے نے عبداللہ اپنے ویر دے نال امیر حمزہ دا چہرہ بڑا ملدا جلدا سی ہائے سونےو امیر حمزہ او میرا چاچا ہے آپ فرماندے نے جدوں مینوں باپ دیاں محبتاں جوش مار دیاں سن تے میں چاچے دا منہ ویکھ لیا کردا سا لیکن اج مکے دے کافراں نے اینا ظلم کمایا ہے اج محمد کولوں چاچا بھی کھولے آئے تے میرے ابو دا چہرہ بھی کھولے آوے سونےو اے وے دین پہنچیا میرے تیرے تک صحابہ کرام دیاں قربانیاں لگیاں تے کہاں پہنچیا فرمایا اولائک علی ھدی من ربہم واولائک ھم المفلحون اے ہوئی کامیاب لوگ نے اے ہوئی کامران لوگ نے دعا کرو اللہ سانو بھی انج دا جذبہ نصیب فرمائے